مزے دی اک گل دساں، یعنی کہ جدوں سفیان پینڈو دا ولاگ آوے۔ جی السلام علیکم، welcome back to a brand new vlog، جو کہ میں بہت دناں بعد اپلوڈ کردا پیا واں، ٹھیک ہے، معذرت یار۔ انشاءاللہ اج توں بعد آپاں ڈیلی ولاگ اپلوڈ کریا کراں گے۔ تسی یار سپورٹ نہیں کردے آپاں نوں پوری طرح، سپورٹ کریا کرو۔ جنا ہو سکدا نا اج شیئر کر دیو، اج ولاگ دی بمب کڈھ دیو شیئر کر کے۔ اج دا ویورز کوئی انا کو آ جاوے نا کہ میں کہواں کہ واقعی پنڈاں والیاں دی کیا ہی بات ہے، شہراں والیاں دی کیا ہی بات ہے۔ ٹھیک ہے، باقی لو you کرو۔ آپاں تہانوں پنڈاں دا دیسی کلچر، ماحول، سارا کچھ، رہن سہن بہن، سارا کچھ وکھاواں گے۔ بس تسی سانوں کر لو سبسکرائب۔ آپاں ویڈیو شروع کرنے آں۔ اج دا اسی جیہڑا ولاگ بناؤنا، اوہ بناؤنا کھیتاں چوں، کیونکہ اج میں ایتھے نا گزردا پیا سی، اپنا کوئی انٹرسٹ نہیں سی کہ اج اسی اینا ہی ولاگ بناؤنا ہے، ٹھیک ہے۔ تے گزردا پیا سی تے خوشبو آئی بہت زیادہ، ٹھیک ہے۔ خوشبو کس چیز دی سی؟ اوہ خوشبو سی جی، آہ جیہڑا پنڈاں والا دیسی ماحول ہے نا، آہ والا، ایندی سی خوشبو بہت زیادہ، بہت پیاری، ٹھیک ہے۔ تے آہ میرے سر نوں ویکھ سکدے آ، وال نے، والاں لگا تیل، ٹھیک۔ دیکھ تو کیسے شرما رہا ہے۔ ٹھیک ہے، تیل بندا بابا جی ایندا، آہ پھلیاں دا تیل بندا ہے، ٹھیک ہے۔ ہن کچھ بھرا سوچدے ہون گے، یار، ایہناں دا تیل کیویں بندا ہے؟ بابا جی، اوہ وی آپاں تہانوں طریقہ سارا وکھاواں گے، طریقہ کار۔ تسی کر لو سبسکرائب، بار بار کہہ رہا، کر لو سبسکرائب۔ یار، اگر سبسکرائب نہیں نا کیتا، اک وار سبسکرائب کر کے ساڈا نا چینل ویکھو۔ جے تہانوں مزہ نہ آیا ویڈیو ویکھن دا تے چینل ان سبسکرائب نہ کریو۔ ٹھیک ہے، سبسکرائب کر لو یار، ببر شیر جے تسی کاڑے والیو۔ تے جٹ کاڑے والا آ گیا یوٹیوب چینل تے، تے ٹک ٹاک تے اپنی I D ہے جٹ کاڑے والے دے نام دی۔ ٹک ٹاک دے اُتے لائیو بہی دا ہے۔ ببر شیرو، تسی جا کے سپورٹ کرنی ہے، پتہ لگ جائے کہ پنڈ چوں کوئی ٹیم آئی سی۔ آہ چیک کرو بابا جی، آہ لائناں ویکھدے پئے جے بابا جی، ایہہ لائناں دے وچ آہ جیہڑے پھل لگے پھردے نے نا، ایندا بندا تیل۔ تیل فیر آپاں لائی دا سروں دا سر تے، ٹھیک، جسم تے۔ حرامی ہو بیٹا۔ ٹھیک ہے، تے آہ چیک کرو بابا جی، کنک، کنک ویکھی جی؟ اے رہا نہیں جاتا۔ وکھا دیواں، آہ کنک ہے، اوہ کنک ہے، ٹھیک ہے، آہ ویکھو، آہ کنک ہے اپنی، اپنی تے نہیں، کسے دی۔ ٹھیک ہو گیا بابا جی۔ تے میں تہانوں کنک وکھاوندا پیا سی تے اوہ اپنا بہنوئی ہے، ٹھیک ہے، سلمان، بھائی سلمان ہے۔ اوہ ایتھوں نا گزر رہیا سی دو بچیاں لے کے، ایہناں دا وی آپاں انٹرویو چاڑھیا۔ ٹھیک ہے، آہ اک بچی، آہ اک اوہدے نال بیٹھی سی، ٹھیک ہے، اوہ نال چلے گئی، کہتی، "ماموں، میں آپ کے گھر جا رہی ہوں۔" میں نے کہا، "جاؤ بیٹا، کچھ نہیں ہوتا۔" جو ہم رکے تھے وہ اب شروع کرتے ہیں، ٹھیک ہے۔ تے آہ کڑی اپنے نال آئی سی، تہانوں میں دسدا پیا سی کہ کڑی ایندا ابو چھڈ کے گیا ہے، یعنی کہ ایہہ کہہ رہی سی کہ میں نے ماموں کے پاس جانا ہے۔ اوہ لالو ہی میں ایہناں نوں دس گیا ایتھے۔ کہندی، "پاپا جی، مینوں ایتھے لاہ دیو تے میں ماموں دے نال ولاگ دے وچ ہونی آں۔" ٹھیک ہے، آپ نے اپنے پاپا کو کیا کہا تھا؟ میں ولاگ میں رہتی ہوں۔ تو ولاگ میں آتی ہے؟ پتہ تو مارنا پڑے گا۔ اوئے ہوئے ہوئے ہوئے، ایک پھر، آئے ہائے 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 ہائے۔ بس، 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 بس۔ ٹھیک ہے، تو آپ کو نا کچھ ایسی چیز مجھے بتاؤ جو آپ کو بہت پیاری لگتی ہے۔ وہ کون سی چیز آپ کو جو پیاری لگتی ہے؟ پودے۔ پودے پیارے لگتے ہیں۔ آپ کدھر رہتی ہو؟ نوکنڈی میں۔ یہ نا نوکنڈی میں رہتی ہے۔ نوکنڈی کہاں ہے؟ نوکنڈی کہاں ہے؟ یہاں سے۔ یہاں سے دور ہے؟ ہاں۔ اچھا، وہ پنجاب میں ہے؟ نوکنڈی پنجاب میں ہے کہ بلوچستان میں ہے، یہ بتاؤ مجھے۔ بلوچستان میں۔ بلوچستان میں۔ بچی کافی ٹیلنٹڈ ہے بچو۔ اینوں ABC وی آندی اے۔ ABC سنا دے جلدی سپیڈ نال۔ A B C D E F G H I J K L M N O P Q R S T W X Y Z۔ S T U V، U V آپ نے نہیں پڑھا، ٹھیک ہے، وہ آگے سے دھیان رکھنا، ٹھیک ہے، جلدی میں بھول گئی ہو۔ ہاں۔ باقی شاباش، گڈ، گڈ یار۔ آ جاؤ، اب ہم آگے چلتے ہیں، ٹھیک ہے۔ تو اسی یار گل کردے پئے سی پہلوں کنک دی، کنک دی آپاں گل کر لئی اے۔ اس توں بعد، اس توں پہلاں آپاں کرن دے سروں دی۔ سروں بہت زیادہ لگی اے، سروں دے وچ لگے نیں پٹھے، تے کیونکہ لوکاں نے آپ استعمال کرنی ہوندی اے ایس وجہ توں، تے ماشاءاللہ لوک استعمال وی کردے نیں، ٹھیک ہے۔ اس توں بعد پٹھے نیں، پٹھے اوہ نیں کہ جیہڑا وی جٹ بھرا ہے نا، نسلی جٹ ہے تے نسلی زمیندار، پٹھے اوہدی بھائی ضرورت، زندگی دا حصہ سمجھ لو، کیونکہ جیہڑا جٹ ہے اوہنے مال لازمی رکھنا ہے۔ تے جنہے مال رکھنا اوہنے پٹھے لازمی لوانے، ٹھیک ہے۔ تے اوہ پٹھے نیں آ لے، انج ہی ہے نا، ایسے ہی ہے نا؟ ہاں۔ یار، اک تے آہ بیماری ہے، کیا کڑی نوں پنجابی سمجھ کیوں نہیں لگدی؟ کی کردی پئی ایں؟ کھیتوں میں جا رہا ہوں۔ کھیتوں میں جا رہا ہوں۔ وہ ادھر بلوچستان میں نا، تو اس طرح کی بولی بولتی ہے، تھوڑی سی بولتی ہے، ٹھیک ہے؟ تو آپ نے محسوس نہیں کرنا، ٹھیک ہے؟ ابھی ہم جا رہے ہیں، ٹھیک ہے؟ کدھر جا رہے ہیں؟ ماموں، میرا آج کا نا ٹاپک نہیں تھا میرا۔ کل کو انشاءاللہ میں بٹھا لینا آپدے بابے نوں آپدے نال۔ میری گل سن، میں کوارٹر میں پنجابی بولوں کروں گی۔ کوارٹر میں پنجابی بولے کرے گی؟ ہاں۔ ٹھیک ہو گیا جی۔ جی تے بھائی جان، اپنا 6.5 منٹ دا ولاگ ہو چکیا اے تے میں چاہنا واں کہ اپنا ولاگ ہووے بہتے بہتا 8 منٹ دا، ٹھیک اے۔ تے آپاں تہانوں کی چیز وکھائیے، کی وکھائیے، کی وکھائیے؟ اللہ سوہنیا ساڈی ہمت کریں، ساڈے جیہڑے ویورز نیں، یا اللہ تینوں تیرے محبوب دا واسطے ویورز ودھا دے، ٹھیک اے۔ تے اپنے جیہڑے پنجابی بھرا نیں، ٹچ رہیو، سبسکرائب کر لو، بیل آئیکن نوں نپ لو کہ جدوں تہاڈے بھرا دا، یعنی کہ جدوں سفیان پینڈو دا ولاگ آوے، سب توں پہلوں تہاڈے موبائل دے وچ جا کے ٹنکو ٹنکو ہووے۔ کی ہووے؟ ٹنکو ٹنکو۔ ٹنکو ٹنکو، یعنی کہ تہانوں جا پتہ لگ جائے یار، پتہ لگ جائے کہ جٹ دا ولاگ آ گیا، ولاگ اسی ویکھنا اے، ٹھیک اے۔ آہ ویکھو، کنکاں ای کنکاں ہر پاسے لگیاں نیں۔ مزے دی اک گل دساں، ساڈے پٹھے مک گئے سی۔ اسی بھلا کیہڑا جگاڑ لایا اے؟ اسی جی کنک نوں ہتھ لا چھڈیا۔ اسی مال نوں پاؤنے آں کنک۔ کیا ہوا؟ ٹانگ درد ہو رہی ہے یار، اس کو پتہ نہیں کیا ہو گیا۔ چلا جو، کچھ نہیں ہوتا، ابھی صحیح ہو جائے گی۔ درد تو نہیں ہو رہی زیادہ؟ ہو رہی ہے۔ چلو ٹرو نا، پھر صحیح ہو جاؤ گی۔ چلو نا میرے ساتھ۔ اردو اینی کو نہیں ہوندی، ٹھیک اے؟ ایہڑے اردو بھرا نیں، شہری بھرا نیں، دیسی ممی ڈیڈی نیں یار، معذرت۔ مارو، ہم کو مارو، ہم کو زندہ مت چھوڑو سالو۔ ٹھیک اے، تے پنجابیاں نوں اپنا لو you, ٹھیک اے، لو you, شہریاں نوں وی لو you, دل توں لو you, پر پنجابیاں نوں اپنا زیادہ لو you, کیونکہ اوہناں دی بولی آپاں نوں زیادہ ہوندی، اوہ ساڈے زیادہ ولاگ دا مزہ لین گے، ٹھیک اے۔ نہیں یار، مزہ تے لینا اے شہریاں نے زیادہ، جدوں اسی وچ وڑنیاں، خرچہ اوہناں نوں ہونا خاصا، مزہ تے اوہناں نوں زیادہ ہونا۔ اس توں بعد اسی تہانوں وکھاؤنے آں جی امروداں دے بوٹے، جو کہ یہ جو دعا فاطمہ ہے نا، یعنی کہ دعا سلمان، اس کا نام ہے دعا سلمان۔ کیا نام ہے آپ کا؟ دعا سلمان۔ دعا سلمان۔ تو اس کے دادے نے لگائے ہیں جی بوٹے۔ کس کے بوٹے؟ امرود کے بوٹے۔ امرود لگائے ہیں نا آپ کے دادے نے؟ ابھی ادھر بھی ہوں گے کوئی چھوٹے چھوٹے، تھوڑے تھوڑے سے نا، اس کے اوپر امرود ہوں گے، وہ بھی میں آپ کو دکھاتا ہوں۔ ٹھیک ہے، مونگرے دیکھے ہیں بھیا آپ نے؟ مونگرے کھائے ہوں گے، سب نے ہی کھائے ہوں گے، کھائے ہونے نیں، کھائے ہونے نیں ساریاں نے۔ پر مونگریاں دے تہانوں بوٹے آ چٹے، چپ کریں، آہ جیہڑے چٹے پھل تہانوں دسدے نیں مونگریاں دے بوٹے جے، یعنی کہ جو سفید پھول نظر آ رہے ہیں نا آپ کو، یہ والے، یہ ہیں جی مونگرے کے بوٹے، ٹھیک ہے؟ ٹھیک ہے، جس بھائی کو چاہیے کمنٹ میں رابطہ کرے، نمبر دے، ٹھیک ہے۔ ساڈے تے کوئی نہیں گے، نہیں تے دادے دے نیں، رشتے دار ہی نیں، اینے زیادہ کوئی نہیں کہ اسی بھیج سکیے، پر لو you, اسی خرید کے کیوں نہ بھیج سکیے، بھیجاں گے، انشاءاللہ بھیجاں گے۔ پر ایہہ وے کہ سانوں کوئی طریقہ کار وی دس دین، بھیجی دے کیویں نیں، ٹھیک ہے۔ فل دیسی پینڈو ماحول آ بھائی، اسی دیسی دیسی بندے آں۔ تے آپاں گل کردے پئے سی امروداں دی، ٹھیک ہے۔ اودھر جاندے پئے آ بوٹے، او تیری خیر، میں تہانوں ون ٹو تھری گو کراؤنا سی، اوہ کوئی نہیں کرایا۔ کوئی گل نہیں، بھرا نیں اپنے۔ اک، دو، تن۔ چیک کر ببر شیرا، ببر شیرا امروداں دے بوٹے چیک کر، ببر شیرا امروداں دے بوٹے چیک کر، جٹ دی ٹور چیک کر، چل وی آ جا۔ اے تیری خیر۔ ببر شیرا امروداں دے بوٹے، ابھی تک تو اس کے اوپر امرود نہیں لگے، ٹھیک ہے، لگ جائیں گے تھوڑی دیر بعد۔ یہ بہت پرانا بوٹا ہے، درخت بہت پرانا ہے امرود کا۔ میں نے امرود لینا ہے۔ بھائی جان، آپی جی، خالہ جی، نانی جی، دادی جی، سب کچھ جی۔ تو ابھی نا اس کے اوپر امرود نہیں لگے ہوئے، جب لگیں گے آپ کو دیں گے۔ دیکھو، وہ لگے ہیں۔ نہیں ہے بیٹا، وہ پتے ہیں۔ میں بتاؤں، میرے پاپا نے توڑے تھے یہاں۔ توڑے تھے، وہ ایک دو لگا ہوگا کہیں، وہ آپ کے پاپا کو نظر آ گیا، اس نے توڑ کے آپ کو دے دیا۔ ہاں جی، لگے ہیں، لگے ہیں، لگے ہیں، لگے ہیں، چھپے ہوئے ہیں، میں آپ کو دکھاتا ہوں۔ ہاں۔ پنڈاں دیسی ماحول تہانوں چیک کرو نا بابا جی۔ بابا جی، اوہ اتھوں میں ویکھ کے آیا جی، اوہ کھالے لو۔ اجے تک مینوں اوویں کوئی نہیں دسن ڈیا۔ لبھو، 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 اج تہانوں اسی امرود وکھاؤنے نیں۔ کتھے سی، کتھے سی؟ آہ لگے جی۔ کچھ تے ایتھے لگے جی، آہ۔ ایہو ہی نیں، ایہو ہی نیں، ایہو ہی نیں۔ آہ نظر آ گئے جی، ببر شیرو۔ آہ لگے جی، آہ ویکھو۔ آہ دو امرود بڑی محنت نال لبھے نیں۔ بڑی محنت، کیونکہ پتیاں دا رنگ وی اوویں دا، امروداں دا وی اوویں دا، پتہ ہی نہیں لگدا یار۔ یار کی کریے؟ ببر شیرو، ایتھوں امرود کسے دن نوں آپاں لے کے جانے نیں، جدن پک گئے تہانوں وکھاواں گے۔ ٹچ رہیو نال، سبسکرائب کر دو تے لائک کر دو۔ کیا لائک کر دو، سبسکرائب کر دو۔ لائک کر دو، سبسکرائب کر دو۔ ہاں جی، سمجھ گئے نا؟ سمجھ گئے نا میری بات؟ ہاں جی۔ جی تو لو you برو۔ تو ٹائم ہو گیا جی 10 منٹ کا، میں نے کہا تھا 8 منٹ کا، ٹائم 10، 11 منٹ کا ہو گیا۔ تو ابھی ہم ولاگ کو کرتے ہیں اینڈ، ٹھیک ہے، ابھی ہم چلتے ہیں گھر کو۔ ریلز ہمارے چینل کے اوپر بہت پیاری پڑی ہوئی ہیں، وہ دیکھو، میں نے ابھی اپلوڈ کی ہیں، بہت پیاری ریلز ہیں یار۔ یار اگر نہیں دیکھی تو کچھ بھی نہیں دیکھا، جلدی دیکھ لو ریلز میرے یوٹیوب چینل کے اوپر جو پڑی ہیں، جلد از جلد جا کے دیکھ لو میرے بھائی، میرے بھائی وہ دیکھو، عیش کرو، موج کرو، ٹھیک ہے، لڈیاں ڈالو، ببر شیر ہو آپ، ببر شیر۔